اس دنیا تے بڑے بڑے بادشاہ آئے نے، بڑے بڑے بادشاہ، کسی نے سال حکومت کی تھی، کسی نے 5 سال، کسی نے 10 سال، کسی نے 20 سال، کسی نے 50 سال، بڑی عزت کمائی، بڑے ملک فتح کیتے، بڑی ٹھاٹھ باٹھ، بڑیاں بلڈنگاں بنائیاں، بڑی فوج تیار کیتی، بڑے حملے کیتے، بڑی عزت کمائی، مگر کلو نفس ذائقۃ الموت کے تحت اس دنیا تو چلے گئے۔ عارضی روح نے موت کا ذائقہ چکھنا ہے۔ مونر میرے والے ہو اور گردن ہوا والے ہو، ذرا توجہ کریو۔ کلو نفس ذائقۃ الموت کے تحت دنیا تو چلے گئے۔ کسی نو چیلم تک یاد رکھا گیا، کسی نو 6 مہینے، کسی نو سال، 2 سال، 10 سال، 20 سال۔ جو وقت گزردا گیا، دنیا دے بادشاہاں دی یاد کمزور ہو گئی، انہاں دیا قبراں دے نشان بھی مٹ گئے، انہاں دے نائے تو کوئی واقف نہیں۔ مگر یارو آج جس کی یاد میں تسی تے میں بیٹھے ہاں، سیدنا امام حسین اور شہدائے کربلا 61 ہجری دے اندر میدان کربلا دی زمین پہ رب دی رضا واسطے قربانیاں دتیاں، شہید ہو گئے۔ 1400 سال تو زیادہ عرصہ گزر گیا، 1400 سال دی دوری، 1400 سال دی مسافت، 1400 سال دا بوجھ پیارے حسین اور غم حسین نو بلا نہ سکیا، حسین دی یاد نو بلا نہ سکیا۔ 1400 سال کا عرصہ، 1400 سال دی دوری یاد حسین نو بلا نہ سکی۔ اللہ دی بارگاہ درد کیتی، مولا کی وجہ ہے دنیا دے بادشاہاں دی یاداں کیوں کمزور ہو گئیاں، کیوں مٹ گئیاں؟ بڑے بڑے بادشاہ آئے، انہاں دیا ہزاراں کنالاں، لکھاں کنالاں زمیناں لئیاں، بینک بیلنس بنائے، کوٹھیاں بنائیاں، بنگلے بنائے، بڑیاں عزتاں کمائیاں۔ یا اللہ انہاں دا نا ہی نہیں، کی وجہ ہے؟ قدرت کی آواز آئی، دنیا دے بادشاہ نے جو کچھ کیتا ہے مال و دولت واسطے کیتا ہے، اقتدار واسطے کیتا ہے، اور جس کا نام زندہ و سلامت ہے، زہرا دے نام نے جو کچھ کیتا ہے خدا دی رضا واسطے کیتا ہے۔ جڑا رب دی رضا واسطے قربانی دے رہے، پھر اللہ اس کا نام مٹن، بولو اللہ اس کا نام مٹن نہیں دے گا۔ میرے رب کا فرمان ہے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تسی ماں یاد کر سو میں تواڈے چرچے کر سا، تواڈی یاد کرا سا، تسی مختصر زندگی دے اندر مینوں یاد کر سو، پھر قیامت کی صبح تک تواڈے نام دے چرچے کرانا، تواڈے نام دے نعرے لگانا میرا رب دا کام ہوئے گا۔ میرے دوستو، حضرت امام حسین کیونکہ وقت تھوڑا ہے، گرمی بھی بہت زیادہ ہے، میں چاہنا کہ امام حسین دا ذکر خیر، ذکر کربلا، ذکر شہادت آپ نے سناوا، اللہ دی قسم ہر سال سننے آپ، مگر سال تو بعد محرم شروع ہوتا ہے، پھر دل کرتا ہے حسین پاک دا ذکر، کربلا والے دا ذکر سنیے، کیونکہ ایمان مکمل ہی تا ہوتا ہے کہ جناب والا اہل بیت نال پیار کیتا جائے۔
شہدائے کربلا کا ذکر جب سننے اللہ دی قسم 1400 سال پہلے دا غم دوبارہ تازہ ہونا ہے. اور پھر جو امام حسین کی شہادت کا فلسفہ ہے جس واسطے امام حسین نے کربلا دے اندر اپنی اور اپنے بچیاں کی جان قربان کی ہے وہ فلسفہ سمجھ آتا ہے. وہ فلسفہ ہے کہ کسی غیر کے سامنے کسی وقت کے جدید کے سامنے چونکہ اولاد جان جاندی ہے چلی جائے اولاد جاندی ہے چلی جائے لیکن یاد رکھو اس جان کا مالک اس ایمان کا مالک میرا رب کریم دی ذات ہے. اور یاد رکھو کہ اللہ کریم جتنا بڑا اللہ تعالی مرتبہ اور مقام دینا ہے اتنا ہی بڑا اللہ تعالیٰ اس کو امتحان لینا ہے آزمائش کرتا ہے. جدو بندہ امتحان وچوں پاس ہو جاتا ہے آزمائش وچوں نکل جاتا ہے پھر اللہ تعالیٰ اس مرتبہ تے مقام عطا فرماتا ہے. سنو میں جو عرض پہ کرنا امام پاک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک تا وجہ ہے کہ اللہ نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ جرا مینو یاد کرے گا میں اس کی یاد باقی رکھاں گا اس کے چرچے رکھاں گا. 1400 سال بیت چکے ہیں امام حسین کی یاد باقی ہے اور قیامت کی صبح تک انشاءاللہ آپ کی یاد قائم اور دائم رہے. ایک وجہ تے اے ہے دوسری وجہ اے ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ عرض کی تھی مالک مینو ہر مرتبہ تے ہر مقام عطا کیتے اور نبیوں نے وہ مقام نہیں دیتے نہیں جو مقام مینو دیتے نہیں. اللہ کریم مینو آسمانہ تے بلا کے عرش بری تے بلا کے وحدت تے پردے ہٹا کے اپنا دیدار بھی عطا فرمائے. اے اللہ میرے تے جڑا قرآن حکیم نازل کیتے ساریاں کتاباں نالوں آلے میری امت ساریاں امتاں نالوں آلے. اے اللہ مینوں ہر مرتبہ تے ہر مقام عطا کیتے پر یا اللہ انہاں مرتبیاں وچوں انہاں مقاماں وچوں ایک مقام شہادت بھی ہے ایک مرتبہ شہادت بھی ہے. بہت سارے انبیاء بھی شہید ہوئے رہے. یا اللہ میں چاہنا قیامت والے دن ہر مرتبہ تے مقام تو میں اگے ہوا گا اور یا اللہ شہادت تے مرتبے تے مقام تو پیچھے ہوا گا. یا اللہ میں چاہنا مینوں شہادت کا رتبہ عطا فرما شہادت کا مقام عطا فرما تاکہ کل قیامت والے دن میں سارے نبیوں تے رسولوں کو جس طرح باقی مقام تے مراتب دے اندر میں اگے ہوا گا اس طرح شہادت تے مرتبے وچوں بھی سب کو اگے ہوا گا. قدرت کی آواز آئی اے میرے سونے نبی اے میرے آخری نبی تو میرا آخری نبی ہے تو میرا محبوب نبی ہے امام الانبیاء ہے. میں نہیں چاہتا کہ تیرے تے کسے نجف تے پلید کا ہاتھ اٹھے کسے دا تیرے تے نجف تے پلید ہاتھ لگے تے جناب نجف تے پلید تلوار تیرے تے جسم تے لگے. میں نہیں چاہتا پھر تو آخری نبی ہے. اگر تو کسے کافر دے ہتھوں شہید ہو گیا تے قیامت تک کافر کہیں گے اساں نے اپنے ہتھاں نال اسلام دا دیوا بجھا دیتا ہے. یا اللہ پھر مرتبہ تے مقام کس طرح ملے گا. سنیو میرا علی خان والیوں تے گرد و نواز والیوں سنیو شہادت دی گل سنیو جناب اللہ توجہ کریو نا. نبی کریم
کریم نے عرض کی اللہ میں شہادت کا مرتبہ چاہیے. قدرت کی آواز آئی تو میرا آخری نبی ہے، میں نہیں چاہتا کسی کافر بے ایمان کا تیرے سے نجس سے پلید ہاتھ اٹھے. یا اللہ پہ شہادت کا مرتبہ کس طرح ملے گا؟ قدرت کی آواز آئی اے میرے حبیب میں تیری بیٹی نو دو بیٹے عطا کرا گا، ایک حسن ہوئے گا، دوجا حسین ہوئے گا، ایک نو شہادت دہری دیوا گا، دوسرے نو شہادت جنابنا سری عطا کرا گا. اے میرے سونے ایک نو پیرا تو لے کے نام تک تیرا ہمیں شکل بنانا گا، دوسرے نو نام تو لے کے سر تک تیرا ہمیں شکل بنانا گا. تیرے پھرا حسن تے حسین کھڑے اور تیری تصویر بن جائے گی. سونیا ایک نو شہادت سری دیواں گا، دوسرے نو شہادت جہری دیواں گا. انہاں دونوں نو شہادت دے کے تنو مقام دیواں گا. تو اعلان کر دے الحسین بنتی وانا من الحسین. حسین میرے وچوں تے میں حسین وچوں. علماء نے لکھے نبی پاک نے جڑا اے ارشاد فرمایا ہے میں حسین وچوں، اس کا کی مطلب ہے؟ اس کا مطلب ہے حسن تے حسین دی وجہ تو نبی کریم نو شہادت دا مقام مل رہا ہے. اے اصل فیض نبی پاک دے، اصل کمال نبی پاک دے. مگر فیض ملیا، اس فیض واسطے انتخاب کیتا گیا حسن تے حسین دا. اصل کمال نبی کریم دے، اصل فیض نبی کریم دے. مگر زہر ہویا حضرت امام حسن تے حسین تو حضرت امام حسن نو زہر پلائی گئی. حضرت امام حسن نو جدوں زہر پلائی گئی اے شہادت سری سی، اے شہادت سری یعنی چھپی ہوئی شہادت، چھپی ہوئی شہادت. میرے عزیزاں سنی نا، اے ابتدا حضرت امام حسن دی شہادت کو شروع ہوئی اور جنابنا انتہا ظہور تام، ظہور تام نبی کریم علیہ السلام دا جناب والا غزوہ خیبر دے اندر ایک یہودن عورت نے میری زہر پلائی سی، زہر کھلائی سی، اس تے ظہور ہویا. ابتدا حضرت امام حسن دی شہادت تو ہوئی جی زہر حضرت امام حسن کو دیتی گئی. اللہ اکبر. نبی کریم علیہ السلام کو جڑی زہر اس غزوہ خیبر کے اندر ایک یہودی عورت نے دیتی، ابتدا اتھوں ہوئی اور ظہور اور اس کا انتہا حضرت امام حسن دی جناب اللہ سری شہادت نہ ہوئی. اسی طرح شہادت جہری ذریعے اور نبی کریم علیہ السلام دی غزوہ احد کے اندر دندان مبارک دی شہادت کا ابتدا ہوئی اور اس دی انتہا ظہور تام میدان کربلا کے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت نہ ہوئی. ظاہر میں یہ شہادت ابن بطول ہے، ظاہر میں یہ شہادت ابن بطول ہے، ظاہر میں یہ شہادت ابن بطول ہے. پرور کی دیے بغیر قتل رسول ہے، پرور کی دیے بغیر قتل رسول ہے. حقیقت میں حضرت امام حسن تے حسین دی شہادت نبی کریم دی شہادت ہے، کیونکہ شہید انہاں ہونے مرتبہ تے مقام نبی کریم نو مل رہے تاکہ کل قیامت والے دن شہیدان دی صف جو بھی سب تو اگے میرا نبی ہوئے. میں نے ایک بندہ آخر لگا اے کیویں ہو سکتا ہے شہید دو ترے ہون تے مقام نانے نو ملے. میں کیا قرآن نہیں پڑھے، میں کیا قرآن نہیں پڑھے چھکے، میں کیا گلے تے چھڑی پھری تمبے تے
مگر ذبی اللہ کون ہویا؟ حضرت اسماعیل علیہ السلام. ذبی اللہ دا لقب ملیا حضرت اسماعیل علیہ السلام نو. اعلان کہ ذبح اسماعیل نہیں ہوئے، ذبح دمبا ہویا ہے. اگر ذبح دمبا ہوئے تے اسماعیل علیہ السلام کے سر پہ پگڑی ذبی اللہ دی رکھ دیتی جائے تے کوئی حرج نہیں. تے یاد رکھو کسی طرح کوئی شہید ہو حضرت امام حسن کے حسین، مگر شہید اعظم کا لقب میرے نبی کریم نے ملے. ظاہر میں یہ شہادت ابن بطول ہے، پر غور کیجئے تو یہ، پر غور کیجئے تو یہ قتل رسول ہے. قتل الحسن، قتل الرسول، قتل الحسین، قتل الرسول. حسن دا قتل قتل رسول، حسین دا قتل قتل رسول. اسے واسطے نبی کریم علیہ السلام بچپن دے اندر حسن تے حسین نال سب تو زیادہ پیار فرماندے ہیں، سب تو زیادہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کردے نے کہ نبی کریم علیہ السلام نماز پہ پڑھاندے نے، سجدے میں گئے تے امام حسین کھیلدیاں کھیلدیاں نبی کریم دی پشت تے آ گئے. نبی کریم علیہ السلام نے سجدہ لمبا کیتا، 72 تسبیحاں پڑھیا. کافی دیر تو بعد سجدے میں تو سر چایا. صحابہ پوچھتے نے یار، پھر سلام پھیریا تو صحابہ نے پوچھا یا رسول اللہ سجدہ لمبا کرنے دا حکم آ گیا یا وحی دا نزول ہو رہا سی؟ نبی پاک نے فرمایا نہیں، نہ وحی دا نزول ہویا ہے تو نہ سجدہ لمبا کرنے دا حکم آیا ہے. یا رسول اللہ پھر سجدہ بڑا لمبا فرمایا ہے. نبی پاک نے فرمایا تساں ویکھیا نہیں؟ میرا پھول، میرے جگر دا ٹکڑا حسین میری پشت پہ آ گیا ہے، میری پشت پہ آ گئے. میں اس واسطے سجدے نو لمبا کیتا ہے میرا حسین میری پشتوں گر نہ جاوے. اور میرے دوستوں بزرگوں، جس نبی نے وہ مصلی تے اپنے حسین نو گرانا پسند نہیں کیتا، گرانا پسند نہیں کیتا، جدو کربلا دی زمین تے گھوڑے دی پشتوں تلواراں تے نیزے رکھ کے جدو جناب کربلا دے تپتے میدان میں آیا ہوئے گا حسین تے گنبد کربلا میں گزرے نبی کریم علیہ السلام کتنے رنجیدہ ہو گئے. او نبی جڑا مصلی تے مسجد وچ حسین نو گرنا انہاں نو پسند نہیں سی. اس نبی کریم علیہ السلام دا دل کتنا دکھیا ہوئے گا جدو کربلا دی زمین تے ظالمہ نے تیر مار کے نیوے مار کے حسین نو تپتی زمین تے گرایا ہوئے گا. اچھا حسین نے جدو گل سنی نا کہ میرے نانے نے میرے واسطے سجدہ لمبا کیتا ہے تو میں نو گرانا پسند نہیں کیتا، دوڑ دے گئے اماں کو جا کے نا جبھی ماری. عرض کر دینے اماں آج میرے نانا جی نے میرے واسطے سجدہ لمبا کیتا ہے، 72 تسبیحاں پڑھیا نے. میں نانے دی پشت تے سوار ہو گیا تو میرے نانے نے 72 تسبیحاں پڑھیا نے. حضرت سیدہ فاطمہ دی اکھاں وچ آنسو نکل آئے، رو کے فرمایا بیٹا جی نانے جی نو تنگ نہ کیتا کرو، اپنے نانے نو تنگ نہ کیتا کرو. اے بیٹا نانے دی پشت نہ جایا کرو، اپنے نانے نو تنگ نہ کیتا کرو. کتنی تکلیف دیتی ہے. جدو سجدہ نے گالا کی حضرت حسین نے اپنی اماں نال جفی پا لئی تے رو کے عرض کیتی اماں جی گواہ رہنا میرے نانے نے میرے واسطے 72 تسبیحاں پڑھیا نے. ایک وقت آئے گا میرے نانے دے دین تے مشکل وقت آئے گا. اللہ اکبر کبیرہ، میرے نانے نے میرے واسطے 72 تسبیحاں پڑھیا نے. کربلا دے میدان میں 72 تن جدا کرا دے گا.
72 तन जुदा करा देवांगा पर उफ नहीं करांगा। मेरे अजीजों, इमाम हुसैन ने फरमाया, ऐ मेरी अम्मा जी, मेरे नाने ने मेरे वास्ते सजदा लंबा कीता है, सारी दुनिया वेखी है नबी पाक ने सजदा कीता है, 72 तस्बीहां पढ़िया ने, फिर सजदे विचों सर चाले। ऐ अम्मा, मैं वादा करना वा करबला दे मैदान में जदों मेरे खून की जरूरत पवेगी, जदों दीन नूं मेरे बच्चियां की जरूरत पवेगी, मैं बच्चे कुर्बान कर देवांगा, माझे भतीजे कुर्बान कर देवांगा, मैं अपनी जान दे भी तोड़े करा देवांगा पर उस नहीं करांगा। ऐ मां, मैं अपने नाने के दीन की खातर करबला की जमीन पे सजदा करांगा, सारी दुनिया वेखेगी हुसैन ने सजदा कीता है पर सजदे विचों सर जांदा कोई नहीं वेख सकेगा, सजदे विचों सर जांदा कोई नहीं वेख सकेगा। क़यामत दा दिन आवेगा, आए रब दी बारगाह विच उसे तरह सजदे विच सर रखिया होया, अल्लाहु अकबर कबीरा कुर्बानी कीती होई सजदे विच, रब फरमाएगा हुसैन और ते सजदे विचों सर दा। मैं अर्ज करांगा मौला इन्हां यजीदियां कोलों पुछना मैनू जनाब क्यों शहीद कीता ने, मेरे बच्चों नूं भुखिया ते प्यासा क्यों शहीद कीता ने। अल्लाहु अकबर कबीरा, अल्लाहु अकबर कबीरा। मेरे दोस्तों बुजुर्गों, इमाम हुसैन रज़ियल्लाहु तआला अन्हु ने अपने रब दी रज़ा दी खातर, अपने नाना मुस्तफा दे दीन दी खातर सब कुछ कुर्बान कर दिता। मैं वक्त थोड़े और मुख्तसर करना, जदों मैदाने करबला दे जनाब मैदाने करबला दे अंदर अपनी कुर्बानियां देर दा वक्त आ गया, देर दा वक्त आ गया, वक्त बराबर हो गया ना। रब दी बारगाह विच अर्ज करते ने मौला, ऐ अल्लाह मैं बच्चे भी लेके आ गया, भांजे भी लेके आ गया, भतीजे भी लेके आ गया और ताबस्तुराद बच्चियां भी लेके आ गया। अल्लाह मैं तेरे नबी दा सोना जनाब वाला वतन भी मैं तेरे दीन पीछे कुर्बान कर देता है, मदीने का वतन भी छोड़ देता है, अल्लाह मैं मक्का भी छोड़ देता है। ऐ अल्लाह मैं करबला के मैदान में आ गया, यजीदी हो खलोते में वो कहते ने यजीद दी बैत कर ले, फिर जनाब वाला तुदा बादशाही भी दी जाएगी, वजीर भी बढ़ा दिता जाएगा, फिर जनाब वाला तुदा इज्जत भी दिया जान गया, तुदा जनाब सब कुछ दिता जाएगा। मैं क्या नहीं ये फासक ते फाजर ए नबी पाक के दीन दी हत्ता तोड़ने वाला बेईमान है, मैं ऐसा नहीं मनदा, मैं ऐसा बेटी बैत नहीं करदा, मैं दी जहदिया बैत नहीं करदा, बल्कि मैं दी मुखालफत भी करदा रहांगा। यजीदी कहते ने तू मुखालफत छोड़ दे, मैं क्या ये नहीं हो सकता एक बंदा दीन दी हद्दां तोड़े, दीन दी बगावत करे, अल्लाहु अकबर कबीरा, दीन दे तेजना अर्फ आवे ते मैं हुसैन चुप कर जावां ना, मेरी जुबान कट सकती है, मेरी गर्दन जुदा हो सकती है, पर जनाब वाला मैं दी मुखालफत तो बात नहीं रह सकता। मेरे अजीजों सुनियो सुनियो, मैदाने करबला दे अंदर यजीदी की पार में हुसैन पाक भी मौजूद ने, हुसैन पाक अर्ज कर दे मौला मैं तेरी बारगाह विच बच्चे रह के खानदान रह के आ गया, कुदरती आवाज आई हुसैन मेरा कुरान पढ़ी, अर्ज की मौला मैं तेरा कुरान इन नहीं पढ़िया जैसे बाकिया पढ़े, सोने रब्बा मैं तेरा कुरान ओदे करो पढ़े जिते सीने पे नाज़िल होया है। अल्लाह मैं तेरे नबी की जुबान चूस के कुरान पढ़े, मैं तेरे नबी को कुटी लेके कुरान पढ़े, मैं तेरे नबी के सीने पे बह के कुरान पढ़े, सीना ला के कुरान पढ़े। अल्लाहु अकबर कबीरा। हुसैन फिर पतैला मैं इम्तिहान लेना वा वदा नबलू कन्नकुम बिशैइन मिनल खौफ
والجوع ونقص من الاموال والانفس والثمرات. اللہ فرماتا ہے اسی اگماواں گے، بھوک دے کے بھی اگماواں گے، دشمن دا خوف دے کے بھی اگماواں گے، اسی مالا دی کمی دے کے بھی اگماواں گے، اسی پھلا دی کمی دے کے بھی اگماواں گے، اسی جان کو بھی اگماواں گے، اسی اولاد کو بھی اگماواں گے. آج کیتی مولا میں تیرا قرآن پڑھے، اللہ اے اللہ اے اللہ، مال بھی میں چھوڑ آیا، اللہ وطن بھی چھوڑ آیا، خوف بھی کسے دشمن دا نہیں. دشمنوں نے بڑی ڈراؤن کی کوشش کی ہے، پر اللہ میں نہیں ڈریا، اور دو چیزاں رہ گئی نے، اولاد رہ گئی ہے، بھائی تے بھتیجے رہ گئے نے، یا اپنی جان رہ گئی ہے. مولا میں اپنی جان بھی دین واسطے تیار ہاں، اپنی اولاد دین واسطے بھی تیار ہاں. سید کربلا میں وعدے نبھا دیے، سارے پڑھنا سید کربلا میں وعدے نبھا دیے، سارے پڑھنا سید کربلا میں وعدے نبھا دیے. سید کربلا میں وعدے نبھا دیے ہیں، دین محمدی کے گلشن کھلا دیے ہیں. تسی بھی سارے پڑھنا، دین محمدی کے گلشن کھلا دیے. حسین بولے مولا، سنیو حسین بولے مولا تیری رضا کی خاطر ایک ایک کر کے سب ہیرے لٹا دیے. سید کربلا میں سید کربلا میں وعدے نبھا دی. اللہ اللہ میں مختصر کرا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، میں مختصر کرا. جب تیار ہو گئے قربانیاں شروع ہوئے، ادھروں بھی تیر آ رہے ہیں، ادھروں بھی بار بار اصرار ہوتا ہے حسین سوچ لو. یہ وزارت بھی جاندی ہے، حسین سوچ لو. یہ بچے کہہ جاندے نے یہ سارا کچھ جناب والا یہ جا رہے ہیں، اگر اور بھی سوچ لو، یزید نو من لو، فاسق تے فاجر آکھنا بند کر دیو. جناب یہ سجنا حق تے آکھنا شروع کر دیو. آپ کو بڑا چنگا ہے جس طرح سیاسی آکھدے نے، جس طرح باقی سیاسی آکھدے نے، تسی بھی سیاست سکھو، اسی طرح آکھنا شروع کر دیو، پھر سب کچھ بچ جائے گا. فرمایا نہیں میں نے کچھ نہیں چاہیے، میں نے صرف نانا مصطفیٰ دا دین خالص چاہیے. میں نے نبی کریم علیہ السلام دا دین خالص دین چاہیے. میرے دوستو آخر ظالمہ نے ایک نہ سنی، آپ نے تعارف کرایا ہو کس حسین تے حملے کر رہے ہو، جس حسین نو نبی پاک علیہ السلام اپنی گود میں بٹھا لے ہے، جس چہرے نو نبی کریم علیہ السلام چم دے، بوسا گائی نبی کریم دی، اس چہرے تے تیر مار رہے ہو. باہر کیف ظالمہ نے ایک نہ سنی. دنیا دی لالچ، دنیا دے عہدے دی لالچ، دنیا دے مال دی لالچ، دنیا دی عزت دی لالچ انہاں تے سوار ہو چکی سی. حق گل انہاں تے اثر ہی نہیں سی کر دی. انہاں ظالمہ نے ایک نہ سنی. امام پاک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایک ایک صاحبزادے نے، آپ دے ایک ایک پائی نے، آپ دے ایک ایک رفقا نے اپنی جانا دے نظرانے دیتے. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 9 محرم دی رات نو فرمایا میرے گھر والے ہو، میرے رفقا، میرے بچے پراؤ، دوستوں، رشتہ داروں، اے
یزیدی صرف میرے خون دا مطالبہ کر دے انہاں دے سامنے صرف رکاوٹ میں وا اے میرے دشمن نے لہذا میرا خون لیندے نے تے لین میں دے دیواں گا تسی خواہ مخواہ میری وجہ تو اپنا جان مال نہ لٹاؤ میں اجازت دینا رات کے اندھیرے میں جدھر مرضی ہے چلے جاؤ میرا تو آدھے تے کوئی گلا اور کوئی شکوا نہیں امام حسین نے جدوں یہ گل کیتی آپ تے بچیاں نے آپ تے پانجیاں نے آپ تے پتیجیاں نے آپ تے دیگر رفقا صحابہ دی اولاداں نے رو کے عرض کیتی حسین پاک اگر آج اسی جان بچا کے چلے گئے جان تے بچ جائے گی اور عزت و وقار اور دین نہیں بچے گا کل قیامت والے دن رب پوچھ لیا رب دے سونے حبیب نانا مصطفیٰ نے پوچھ لیا کہ میرے حسین تے مشکل بنی تو سا اپنی جانا بچا کے آ گئے ہو اے حسین اسی سب کچھ قربان کر دے مانگے مگر ایک اینٹ بھی پیچھا ہٹن واسطے تیار نہیں آپ دا ساتھ چھوڑو واسطے تیار نہیں حضرت امام حسین نے فرمایا اللہ تینوں جزائے خیر عطا فرمائے برکت عطا فرمائے صبح 10ویں محرم صبح دا وقت شروع ہوئے حضرت امام پاک امام حسین رضی اللہ تعالی عنہ اپنا مال اپنے بھائی سارا کنبہ قبیلہ لے کے اللہ دی بارگاہ وچ عرض کردے نے مالک جڑا میں بچپن وچ وعدہ کیتا اپنی اماں نال نانا مصطفیٰ نال اللہ میں اج او وعدہ پورا کر رہا تیری بارگاہ تیرا وعدہ کیتا ہے اللہ میں وعدہ پورا کر رہا اے اللہ میرے قدم جگمگا نہ جان اے اللہ مینوں استقامت نصیب فرمائی کیونکہ ساری زندگی میں پیدا ہویا تو تیرے پیارے حبیب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے میری شہادت کی خبر دے دیتی سی پر انہاں ساری زندگی اے دعا نہیں کیتی اللہ میرے حسین نو اس شہادت کو بچا لے نہ میرے نانا مصطفیٰ نے دعا کیتی نہ میری اماں سیدہ فاطمہ الزہرا نے دعا کیتی نہ میرے بابا علی نے دعا کیتی کہ یا اللہ میرے حسین کو اے مصیبت کربلا والی ٹال دے نہیں بلکہ انہیں جدوں بھی دعا کیتی ہے تے دعا کیتی ہے اللہم آتِ حسین صبرا و اجرا اللہ حسین صبر بھی دینی دے اجر بھی عطا فرماوی یا اللہ اجو دعا یا اللہ اجو دعا قبول فرما یا اللہ وہ دعا قبول فرما پھر امام پاک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے رب دی رضا دی خاطر سارے بچے پانجے پتیجے شہید ہو گئے آپ آخری میں شہادت بیان کر کے اپنی گفتگو ختم کرنا جدو سارے شہید ہوئے نا تے آپ دی ہمشیرہ سیدہ زینب اپنے کل بچے اپنے دوہاں بچیاں نو اونو محمد جنہ دی عمر 8-9 سال یا 10 سال عمر ہے انہوں نے اپنے پیٹھ دے پیچھے کر کے حسین دی بارگاہ چاہیاں عرض کر دیا نے حسین میں اپنے نانا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو سویا سی کہ جدو مصیبت آوے پریشانی آوے تے صدقہ دیو اللہ مصیبتاں ٹال دے بلاواں ٹال دے اگر حکم دیو اے میرے بھائی میں کچھ صدقہ کرنا چاہنی ہوں حضرت امام حسین نے فرمایا میری بہن پانی ساڈے کول کوئی نہیں کھان واسطے کھجورا نہیں روٹی نہیں میری بہن تساں نے میرے کولوں کی چھپا کے رکھیا کی صدقہ دینا چاہنی ہو سیدہ زینب دی اکھاں وچ آنسو آئے رو کے عرض کیتی میرے بھائی اے میں اپنے بچیاں دی جوڑی صدقہ دینا چاہنی ہوں اللہ دے دین کو قربان کرنا چاہنی ہوں امام حسین نے انہاں بچیاں نوں پانجیاں نوں سینے لایا رو کے فرمایا اے میری بہن زینب اے تیرے بڑھاپے دا
نہ کر، اے لے جا، دین کا سپاہی بن جان گے، انہوں دین کی تعلیم دینا، دین دے مجاہد بنن گے۔ میں نہیں چاہتا کہ میں اپنے انہاں دو معصوم بچیاں نو اجازت دیواں تے کربلا دی زمین وچ اے شہید ہو جان، ٹکڑے ہو جان، تیری گود خالی ہو جائے۔ فرمایا اے حسین، اے حسین، کل قیامت والے دن اگر نانا مصطفیٰ نے پوچھا، ابا نے، فاطمہ نے پوچھا کہ میرے حسین کو اپنے بچے کیوں بچا کے رکھے، میں کی جواب دے گی؟ اے حسین، میں اپنے بچیاں نو بچا کے نہیں رکھنا چاہتی، میرے بڑھاپے کا میرا اللہ وارث ہے، میں انہوں بچا کے نہیں رکھنا چاہتی، میں اپنے نانا مصطفیٰ دے دین کو قربان کرنا چاہتی ہوں۔ اچھا، حضرت حسین نے سینے لایا، فرمایا ٹھیک ہے، اجازت دے۔ بچیاں دے سر تے پگڑیاں رکھیا، ہاتھ میں تلواراں دتیاں تے سینے لا کے فرمانیاں نے جاؤ بچیو، اللہ سے دے کہ میرا نام نہیں لینا پیر بجے آئے نا کریا، آج تم چھبرتا سینا۔ بچوں، آج ظلم دا تیر لگے گا، آئے نہ کریو۔ میں زندگی وچ تساں قرآن پڑھ کے لوڑیاں دتیاں نے، درود نبی دا پڑھ کے تساں لوڑیاں دتیاں نے، دودھ پڑایا ہے، لج رکھیو۔ دویو پائی گئے، جدو چھوٹے نے تیر لگا، بڑے نے پکڑ کے سینے لایا تے فرمایا پائی اماں نے جڑی وصیت کیتی ہے او دے تے عمل کریو، ہائے نہ کریو۔ او دیکھو نانا مصطفیٰ لین واسطے آئے گے، او دے کوثر دا پانی تقسیم ہو رہا ہے، تھوڑی دیر تو بعد سے کوثر جا کے پانی پیو۔ میرے دوستوں بزرگوں، انہاں بچیاں نے بھی پڑھ چڑھ کے حوصلے نال جذبے نال اپنا مال بھی تے اپنی جان بھی اللہ دے راستے قربان کی تھی۔ پھر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو کوڑے دی زین تو زمین والائے، شبر بیٹھا آپ دی چھاتی تے، آپ نے فرمایا شبر ایک کے وقت ہے؟ انہیں آکھیا جی جمعے دی نماز دا وقت ہے۔ آپ نے فرمایا میں زندگی وچ نماز کدے نہیں چھوڑی، میں چاہنا آخری نماز بھی قضا کر کے نہ جاواں بلکہ ادا کر کے جاواں۔ حسین پاک نے آخری نماز بھی قضا نہیں کیتی، ادا کیتی ہے، اور ظالمہ نے سر تن تو جدا کر کے نیزے تے چڑھایا ہے، اور نیزے تے چڑھ کے بھی اللہ دا قرآن پڑھے ہے۔ حسینی ہوئے جڑا حسینی مشن تے عمل کرے۔ حسین نے زندگی نماز نہیں چھوڑی، نماز نہ چھوڑو، نماز نال پیار کرو۔ حسین نے زندگی میں قرآن نہیں چھوڑیا، قرآن نال وفا کرو، قرآن والیاں نال محبت کرو، قرآن والیاں نال پیار کرو۔ اور اے مشر حسین ہے جڑا شراب پیوے، جڑا جناب چرس پیوے تے حسین دا نعرہ مارے، نماز او نہ پڑھے، قرآن او نہ پڑھے، روزہ او نہ رکھے تے حسین دا نعرہ مارے، میں دسو حسینی ہو سکتا ہے؟ شرابہ پینا، زنا کرنا، ایتا یزیدیاں دا کم سی، لہذا جڑا حسین پاک دا نا بوضو لیندے اور جناب چرس پی کے شراب پی کے لیندے، او حسینی نہیں یزیدی ہے۔ حسینی ہوئے جڑا قرآن پڑھ کے حسین دا نام لیندے، درود پڑھ کے حسین دا نام لیندے۔ آج تسی مبارک بات تے مستحق ہو، اتنی بڑی تعداد اس جامعہ مسجد دے اندر تشریف فرماؤ، خطیب صاحب اور قبلہ قاری صاحب دی محنت ہے، آپ حضرات دی محنت ہے۔ اللہ رب العالمین اس مدرسے نو، اس مسجد نو اللہ مزید آباد فرمائے، اللہ تعالیٰ قاری صاحب دی زندگی دراز فرمائے، آپ سب تے اللہ تعالیٰ اپنی مہربانیاں اور رحمتہ دا نزول فرمائے۔ وما علیکا الا البلاغ۔